اب آپ کے سامنے خطاب فرمانے کے لیے تشریف لاتے ہیں محترم جناب قاری سمیع اللہ ساجد صاحب، ممبر تبلیغ کمیٹی اہل حدیث یوتھ فورس پاکستان۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ورفعنا لک ذکرک۔ مختصر حمد و صلاۃ تو بعد اہل حدیث یوتھ فورس پنجاب دے زیر اہتمام اج دی عظیم و شان آل پنجاب ختم نبوت کانفرنس قائدین اعظام ذوی الاحتشام، حاضرین و ناظرین، میں دعا کرنا اللہ تعالی اس کانفرنس نو میرے تواڈے واسطے نجات دا سبب اور ذریعہ بنائے۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ نے رحمت للعالمین بنایا ہے، اللہ نے سید البشر بنایا ہے، ساری کائنات دے لوگ جمع کر لے جان، پوری کائنات دا حسن جمع ہو کے تے نبی پاک دے ایک گلابی رخسار دا مقابلہ بھی نہیں کر سکتا۔ نبی علیہ السلام دی شان بیان کرنی شروع کر دیتی جائے، رابطہ مک سکدیاں نے، دن ختم ہو سکتے نے، لیکن نبی پاک دی متاع و شان بیان کرن دا حق ادا نہیں ہو سکتا۔ میں انشاءاللہ چاند منٹ نبی محترم علیہ السلام دی شان اندر سلام عقیدت پیش کر دیا ہویا، جناب دی شان دا حصہ بھی بیان نہیں ہو سکتا، چند باتاں نبی پاک دی عظمت اندر کرنا چاہاں گا۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، چلو دور بیٹھے ہو، نبی پاک دا نام آئے درود اچھی پڑھنا چاہیے، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ فرماتے نے فرمایا ورفعنا لک ذکرک، اے میرے سونے نبی جی میں تواڈے ذکر نو بلند کر دیتا ہے، میں تواڈی شان نو بلند کر دیتا ہے۔ مؤذن دی اذان دے اندر جتھے میں رب دا نام آئے گا تواڈا بھی نام آئے گا، خطیب دی خطابت دے اندر جتھے میرا نام آئے گا میرے سونیا تواڈا بھی آئے گا، مشرق دے اندر جتھے میرا نام آئے گا اتھے تواڈا بھی آئے گا، مغرب دے اندر شمال و جنوب دے اندر جتھے میرا نام آئے گا اتھے تواڈا بھی آئے گا۔ اے میرے سونیا محبوبہ جب تک میری خدائی ربے گی تب تک تیری مصطفیٰ ربے گی۔ اللہ فرماندے نے فرمایا ورفعنا لک ذکرک۔ حضرات دے ساڈے پیر نے اے جنہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے ساڈے مرشد کامل نے جنہ دا نام محمد رسول اللہ، اے دنیا دے پیر نے کوئی سر پیڑے تے کوئی ٹھڈ پیرے، اہل حدیث یوتھ فورس دا ساڈا پیرو پیرے جدیاں صفتاں سارا
جگ بیان کردا ہے، کائنات دا رب بھی بیان کردا ہے۔ اب دیکھنا ذرا میرے اور تساں تے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، جے میں اپنے پیغمبر دا چہرہ ویکھنا وا تے قرآن کہندا ہے والضحیٰ واللیل اذا سجا، جے میں اپنے پیغمبر دا سینہ ویکھنا وا اللہ فرماتے نے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک، جے میں اپنے پیغمبر دی زندگی تے نظر مارنا وا اللہ فرماتے نے لا امرکا انہم لفی سکرتہم یعمہون، جے میں اپنے پیغمبر دا ابو بکر ویکھنا وا تاں رب دا قرآن بولدا ہے اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون، جے میں اپنے پیغمبر دا عمر ویکھنا وا اللہ فرماتے نے ھذا بہتان عظیم، جے میں اپنے پیغمبر دا عثمان ویکھنا وا اللہ فرماتے نے لقد رضی اللہ عن المؤمنین، جے میں اپنے پیغمبر دا علی ویکھنا وا میرے محترم بھائیو میں گل مکدی مکا دوا، جب تک اللہ فرماتے نے اے میرے سونیا جب تک میری خدائی ہے تب تک تیری مصطفیٰ ہے، میرے پیغمبر دا بیٹا فوت ہو گیا ہے توجہ جمنا نام مٹانا چاہے آپ مٹ گئے نے لیکن نبی پاک دا نام مٹا سکے انہاں دیاں نسلاں رب نے ختم کر دتیاں نے۔ میرے محترم بھائیو میرے پیغمبر دا بیٹا فوت ہویا ہے تے سارے کافراں کے دروازے تے پہنچے نے کہندے نے محمد صلی اللہ علیہ وسلم آگے چنگا ہی ہویا ہے جو تیرا بیٹا فوت ہو گیا ہے، بیٹیاں دی وجہ تو تے بندے دے نام دنیا تے بندے دا زندہ رہندا ہے، تیرا نام مک جائے گا کیونکہ تیرے بیٹے جڑے فوت ہو گئے نے تیری نسل مک جائے گی معاذ اللہ۔ اللہ تعالیٰ نو اپنے پیغمبر تے پیار آیا ہے، اللہ نو اپنے پیغمبر تے محبت آئی ہے، اللہ فرماتے نے او ظالمو تسی کہندے جے تیرا نام مک جائے گا، اصل دے اندر میں تہاڈا نا انج دا مکا دواں گا، تہاڈا نا انج دا مکا دواں گا، انج دا مکا دواں گا، قیامت تک لوگ آن گے تے تبت یدا کر کے تہاڈا نام لین گے تے میں اپنے پیغمبر دا نام اینا بلند کر دواں گا، اینا بلند کر دواں گا کہ قیامت دیاں کنداں تک واسطے میرے نبی دے امتی آندے رہن گے تے میرے پیغمبر تے درود و سلام دیاں بارشاں پاندے رہن گے۔ پھر میں کیوں نہ محبت دے نال انج کر کے دعوت دیندا جاواں کہ اب میری نگاہوں میں بھئی جچتا نہیں کوئی، تسی بھی پڑھ لو اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی، اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی، ذرا ہاتھ چک کے پڑھو نبی پاک نال پیار دا محبت دا پتہ لگ جائے، چکو ہاتھ۔ اب میری حضرت ربانی صاحب دا انشاءاللہ خطاب ہونے والا ہے تو جو اب میری نگاہوں میں بھئی جچتا نہیں کوئی کہ جیسے میرے آقا ہے ویسا نہیں کوئی، جیسے میرے آقا ہے ویسا نہیں کوئی۔ اور توجہ اس دنیا میں حسینوں کا آنا اور جانا ہے پر مکے کے خسی جیسا آیا نہیں کوئی، پر اللہ فرماندے نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ فرمایا لوگو میں اتنا مہربان پیغمبر بھیجیا ہے، اتنا مہربان پیغمبر بھیجیا ہے، اینا تے کوئی باپ اپنے اکلوتے پتر نال پیار نہیں کردا جنہ نبی پاک اپنی امت نال پیار کردے نے۔ دعا کرو اللہ نبی پاک دی قدر و منزلت نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔
کتاب اللہ حدیث مصطفیٰ کی ترجمان، مرکزی جمعیت اہل حدیث پاکستان۔